ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله مولانا العلي العظيم نحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا قال الله تبارك وتعالى مخبرا وآمرا في شان حبيبه ومحبوبه ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة پھر پڑھیے الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله الصلاة حضور آپ آئے تو دل جگمگائے حضور آپ آئے تو دل جگمگائے ورنہ لاچاروں کا کیا حال ہوتا حضور آپ آئے
सल्ले अला की पुकारे हर समत सल्ले अला की पुकारे जो माहे रबीउल अव्वल न होता तो फिर इन बहारों का क्या हाल होता हुजूर आप आए वरना लाचारों का क्या हाल होता सभी अंबिया सलामी को आए पीछे खड़े हैं कतारे बनाए पीछे खड़े हैं कतारे बनाए इन सब में गर कमली वाले न होते तो लाखों हजारों का क्या हाल होता हुजूर आप आए तो दिल जगमगाए वरना लाचारों का क्या हाल अदब से खड़े हैं मलाइक बेसारे क्यों कि तशरीफ लाए हैं आका हमारे कि तशरीफ लाए हैं आका हमारे वो मेराज की शब अर्श पर आ जाते तो चाँद और सितारों का क्या हाल होता हुजूर आप आए तो दिल जगमगाए वरना लाचारों का क्या ज़मीं खुश फलक खुश पूरा मलक खुश खालिक भी खुश है सारी खलक खुश होती नगर खुश ये सारी खुदाई तो रंगी नज़ारों का क्या हाल होता हुजूर आप आए तो दिल जगमगाए वरना लाचारों का क्या हाल होता असीरों फकीरों पे क्या ना गुजरती मुसीबत के मारों का क्या हमदो सलातो बाद नाज़रीनो सामीनो हाज़रीन रबीउल अव्वल शरीफ का मुबारक महीना साढ़े यहाँ मेहमान बन के तशरीफ लाया जिस दे अंदर तुहाडे और मेरे लजपाल करीम आका सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम आप दी आमद हुई विलादत मुस्तफ़ा दा ए महीना सब दा इजमा और इत्तिफाक है। अलबत्ता
انہاں کو کوئی اختلاف کر سکتا ہے یا اختلاف موجود ہے. کئی آندے نے جی ربیع الاول دی 9 تاریخ نو سرکار دی ولادت ہوئی. تسی 12 نو جشن مناتے ہو جبکہ ولادت 9 نو ہوئی ہے. کئی سنگی آخر نے جی 17 نو ہوئی. اسی کہنا چلو ٹھیک ہے، اسی جو 12 نو منانے ہیں جی تھانو 9 درست لگ دی ہے تسی 9 نو منا لویا کرو. جی تھانو 17 درست لگ دی ہے تو تسی 17 نو منا لویا کرو. منایا کرو بس، منانی چاہیے خوشی. سرکار دی آمد دے تذکرے ہونے چاہیے. یہ جڑا میلاد دا اسی چیپٹر یا عنوان چھیڑ دیا، یہ دا سب تو بڑا لوگیاں نے شرک کر دیا ہوئے. اگر انہوں اللہ عقل سلیم عطا کرے، ایمانداری نال کہہ رہے ہیں کہ میلاد پڑھے ہیں، اللہ تعالیٰ دی وحدانیت دا اقرار بھی ہوتا ہے، اظہار بھی ہوتا ہے، اعلان بھی ہوتا ہے. وہ دی وجہ لم یلد ولم یولد، او ذات ہے جڑا نہ کسی وچوں پیدا ہوئے تے نہ اون دے وچوں کوئی پیدا ہوئے، نہ کوئی او دی اولاد ہے تے نہ او خود کسی دی اولاد ہے، نہ وہ کسی دا باپ ہے تے نہ کوئی او دا باپ ہے. میلاد پڑھ کے نبی پاک دا میلاد بعد از خدا بزرگ تو ہی کس سے مختصر اسی نبی پاک نو اللہ تو بعد سب تو بلند ہستی جنہوں اسی مننے ہیں وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مننے ہیں. تے انہیں اسی نبی پاک دے بارے یہ عقیدہ رکھنے ہیں بھئی سونے دا میلاد ہوئے ہیں. یہ دا مطلب ہے لم یلد ولم یولد وہ ہوئے جیدہ میلاد نہیں وہ خدا ہے. جیدہ میلاد ہوئے خدا نہیں وہ مصطفیٰ ہے. لہذا اسی اللہ دی توحید دا اعلان کرنے ہیں در پردہ مخفی طور تے اسی میلاد پڑھ کے عقیدہ توحید دا پرچار بھی کرنے ہیں، ناڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت اقرار بھی کرنے ہیں. نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم ویسے میں چاہتا سا کہ میں حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ دی مبارک زبان دے بچوں میلاد مصطفیٰ پڑھا، مگر آج میرا کوئی تھوڑا جنا سسٹم واوا ڈاؤن جائے تے نیند پوری کولی بجوڑے کی واوا دیر ساری اور پڑھنا میں حضرت عبد المطلب دے حوالے ناڑیے، مگر جڑا اصل عنوان تیار کیتا ہے وہ مگرنی یہ چی رکھا ہے. میں ابھی آج پورا چس نہیں پڑھنی تھے اگلے جمعے اللہ نے چاہیا تے پورے ٹھاٹھ نال بیان کرنے دا ارادہ رکھنا، لیکن آج بھی بیان چڑھا ہے وہ حضرت عبد المطلب دے حوالے ناڑی ہے. حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ دے متھے دے وچ اللہ تعالیٰ نے خوشبودار پسینہ رکھے سی. اے میلاد مصطفیٰ دی برکت دا صدقہ آپ دے متھے دے وچوں جدوں ہے پسینہ نکلدا سی تے وچوں خوشبو خارج ہوندی سی، اور لوگ جدوں قحط پہ جاندا سی خشک سالی ہوندی سی، بارش نہیں سی ہوندی. حضرت عبد المطلب نو وسیلہ بنا کے خانہ کعبے وچ لیا کے دعا کر دیتے سن، یا اللہ ساڈے حال تے رحم کر، عبد المطلب دے صدقے ساڈے اوتے بارش برسا دے. چنانچہ بارش ہو جاتی سی. ایک ہن اے عبد المطلب دا اپنا رنگ ہے کہ اللہ تعالیٰ نے انہاں دے متھے وچ جدوں تریڑی ہوندی سی پسینہ ہوندا سی تے نال خوشبو خارج ہوندی سی. اسی جدوں پسینہ چھوڑنے ہیں بدبو پیدا ہوندی ہے، اجے بھی لطف نہیں آیا. اور تو میں کیویں ایک وجہ ہو سکتے تسی تے میں نبی پاک دے نال بھلا رل سکنے ہیں؟ نبی پاک آپ دور دی گل ہے، نبی پاک سرکار خود تے دور دی گل ہے. دادے نو اللہ نے اینا شرف عطا کیتا ہے کہ دادے دے متھے دے وچوں جدوں پسینہ خارج ہوندا سی بدبو نہیں، اللہ تعالیٰ خوشبو نازل فرماتا ہوندا سی، خوشبو خارج ہوندی سی. نبی پاک سرکار سبحان اللہ اسی جتے جائیے گند سٹھیے، جتے اسی پیخانہ کریے بدبو دے ڈھیر ہوں گے، اسی اگزاسٹ فین اس واسطے لائے نہیں تاکہ بدبو خارج ہو سکے.
لیکن نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم چلو رونا دی گل آ گئی ہے سن لو. حضرت عائشہ صدیقہ فرماتی نے کہ میں جانتی سا جدوں کھورے وچ واش روم وچ میں جانتی سا کہ پیخانہ وغیرہ جڑا فضلہ ہے انہوں باہر پھینک سکاں. فرماتی نے جدوں میں اندر جاتی سا فما رأیت شیئا اتھے کوئی شے ہوتی نہیں سی. نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم جدوں فضلہ کرے تے لوگ اس تھانوں چھڑ کے دوری تھان تے 50 فٹ دور جا کے بیٹھے نے یہ تھے انہیں گند سٹے ہیں. لیکن نبی پاک سرکار جدو پیخانہ اور فضلہ خارج فرماندے سن آپ دا او مخروج فضلہ کوئی نہیں سی نظر آتا. کیوں کدے جاندہ سی زمین اپنا سینہ شگاف کر لیندی ہوتی سی اپنا سینہ کھول کے برکت واسطے نبی دے فضلے نو پخانے نو نکل جاندی ہوتی سی. حضرت عائشہ فرماتی نے سانو ہن اے تے سمجھ لگ گئی کہ نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دا اسی پخانہ نہیں ویکھ سکدے اسی نبی پاک دا خارج شدہ فضلہ اور وہ مخصوص مادہ نہیں ویکھ سکتے. فرماتی نے اینی کو گل ضرور بچتی سی ہوتے فما رأیت شیئا الا رائحۃ الطیب. فرماتی نے کہ اوتے فضلہ وغیرہ تے ہوندا کوئی نہیں سی البتہ خوشبوواں اوتے آ کے ڈیرا لا لینی ہوندیاں سن جتھے مصطفیٰ کریم پخانہ فرمانے ہوندے سن. تے میاں اے اوہی رسول ہے جڑا دادے عبد المطلب دی صلب وچ آیا. اللہ نے پیشانی دے وچ اللہ تعالیٰ نے ایک خاص قسم کی خوشبو جاری فرما دی تھی. جدو نے سونا اپنی ماں دے شیجے میں چاہیا سبحان اللہ اچھی ایک وہی سونا ہے نا حضرت جناب عتبہ بن فرقد نبی دے صحابی نے انہاں دی اماں جان چھوٹے صحابی سڑے دے جوانی دے مطلب قدم رکھ دے سن پہ 12-14-15 سال دی عمر نبی پاک دے صحابی بن گئے. تے ایک دن انہاں دی امی جان نے اٹھایا تے نبی پاک کی بارگاہ وچ لے کے لٹا دیتا. نبی پاک نے فرمایا میں کی مسئلہ ہے عرض کیتی یا رسول اللہ انہاں دا بخار نہیں اتردا تے ویکھو اے دے سارے پنڈے دے اوتے پھوڑے ہی پھوڑے نے اینوں پھوڑے ہی پھوڑے نے تے اینے کو پھوڑے بڑھ گئے نے. مینوں تے لگدا ہے جننے کو داغ اے دے منہ دے اوتے تے اے دے جسے دے اوتے بڑھ گئے نے میرے پتر نوں تے کسے دینی بھی نہیں میرے پتر دا تے نکاح بھی نہیں ہونا سمے دا بدسورتی والا معاملہ بندا ہے پیا. یا رسول اللہ بہت پریشان ہاں. نبی پاک نے اپنا لعاب دہن عتبہ دے جسم دے اوتے لگا دیتا. فرمایا مائی تو نہیں ہے کہ میرے پتر نوں دینی کسے نہیں تیرے گھر چل چل کے رشتے آؤں گے اور ٹاپ رشتے آؤں گے ایک نہیں تیرے پتر دے 4 نکاح ہون گے. اور پھر عتبہ بن فرقد ساری زندگی انہوں نے جسم دے وچوں خوشبو ختم نہیں ہوئی خوشبو ختم. اور پھر آپ نے ایک عورت نے شادی کی پیشکش کی تھی دوسری نے کی تھی تیسری نے کی تھی چوتھی نے کی تھی لب مصطفیٰ دے ہلے نے فرمان مصطفیٰ دا جاری ہوئے جب وہ چوتھی ہن وہ چارے ایک دن رل کے بہ گیا سوکنا آپس سے بہ جاندیاں نے جب پیار سلوک ہوئے تو وہ رل کے ایک دوسرے نوں پوچھن لگیاں نہیں تو کی ویکھیا عتبہ بن فرقد وچوں تو اے تیرا نکاح کیتا وہ سکتا تو ہو سکتا میں بھی دسنیاں تو بھی لے دس انہاں چما نے پھر جڑی گل کیتی ہے نا وہ اے وے وہ آندی ہے بس گلی وچوں لنگدا ہوندا سی تے اے دے جسم دی خوشبو اتنی پیاری ہے میں خوشبو اور مہک تے قربان ہو کے خود نکاح دی پیشکش کی تھی. عتبہ بن فرقد نے پھر پوچھیا بھئی کدی تساں ساڈے سامنے خوشبو بھی نہیں لائی کدی تساں ساڈے سامنے عطر بھی استعمال نہیں کیتی آخر خوشبو ہے کیڑی. عتبہ بن فرقد مسکرا کے اپنا چما بیویاں نوں فرمان لگے تواڈے سامنے میرے شب و روز بسر ہوندے نے میں کسے صندوق جی وچ کسے بھی میں تجوری وچ خوشبو نہیں رکھی. البتہ اتنی گل ضرور ہے نبی پاک نے اپنا لعاب دہن لگایا سی ایک کسے چیز دی خوشبو نہیں محمد دے مبارک لعاب دہن دی خوشبو ہے. وہ مبارک محبوب جدو ماں دے شکم میں چاہے سبحان اللہ کو دے بڑی کے ملا پڑھنا عبد المطلب دے والے ناڑی ہے لیکن اصل عنوان اگلے جملے یہ جدو نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم
اپنی ماں کے شکم میں تشریف لے آئے. یہ تو پتہ ہے عبد المطلب حضرت عبداللہ پہلے انتقال کر گئے سن چند ماہ پہلے. جناب عبد المطلب وہ اس گل کو تسلیم نہیں سن کر دے کہ اللہ تعالیٰ میری بیٹی آمینہ نو میری نو نو اولاد نال نوازے گا. البتہ انہوں نے بشارتہ ہے سن اگلے جمعے دسانا. انہوں نے یہ پتہ سی بھی اللہ تعالیٰ میری کوکھ دے وچوں میری نسل دے وچوں ایک اجدا بیٹا میں نو عطا فرمائے گا, اجدا پوتا عطا فرمائے گا. یملک العجمہ جنہی عجم اتے بھی حکومت ہوئے گی. تدین لہ العرب اور جس دا دین عرب دے لوگ بھی قبول فرمان گے. عربی بھی جس دا کلمہ پڑھ کے جس دے ایمان لیاؤں گے تے عجمی بھی جس دیا ناتا اور صفتہ بیان کرن گے. اس گل دا وہ ننو پتہ سی عبد المطلب نو, مگر یہ فائنل نہیں سی کہ وہ بچہ وہ بیٹا حضرت آمینہ دے ذریعے دنیا تے تشریف لے آئے گا. اس گل دا نہیں سی فائنل. حضرت جناب آمینہ آپ دیکھو ایک دن چار پائی ڈا کے بہ گئے. عبد المطلب چار پائی ڈا کے بہ گئے. حضرت آمینہ ایک باری اندر گئیاں باہر نکڑیاں, دوسری باری تیسری باری 10ویں باری جدو کوڑ لگیاں نا فرما دے بیٹے آمینہ ذرا بات سن. جی ابا حکم. بیٹے میں تیرے نال ناراض ہاں. ابا جی کیوں ناراض ہو؟ ایکو چار دیواری ایکو گھر ایکو حویلی ایکو گھر تے بابا تسی میرے باپ میں تھوڑی بیٹی تے یہ خفتگی اچھی نہیں ناراضی اچھی نہیں. بابا تسی حکم کرو تسی میرے باپ ہو میں تھوڑی بیٹی ہاں تسی آرڈر لگاؤ کیوں خفا کیوں ناراض ہو میں وہ ناراضی دور نہیں کرنی ہاں. حضرت جناب عبد المطلب فرمان لگے بیٹے تینوں اچھی طرح معلوم ہے کہ میرا فرزند میرا دل بند ارجمند میرا بیٹا میرا اکھا دا تارا میرے دل دا سہارا ساری اولاد وچوں بڑھ کے مینوں پیارا او میرا محبوب بیٹا عبداللہ سی. جی بابا میں اچھی طرح معلوم ہے کہ عبداللہ تو ساری اولاد وچوں بڑھ کے عزیز اور پیارا سی مینوں پتہ ہے. حضرت عبد المطلب فرمان لگے بیٹے جدو تینوں اس ساری گل دا پتہ بھی ہے اور تینوں پتہ ہے کہ عبداللہ مینوں سب تو عزیز ہے, اس دے باوجود تینوں میرے بیٹے عبداللہ دے فوت ہون دا دکھ نہیں, تینوں میرے بیٹے دے فوت ہون دا غم نہیں, تینوں پریشانی نہیں. اے آمینہ تینوں غم ہی نہیں. میں تیرے نال ناراض نہ ہونا تے کی ہوا اجے تے میرے پتر دی قبر دی مٹی بھی گلی ہے وہ بھی خشک نہیں ہوئی. بیٹے تو میرے بیٹے دا غم رکھنا چھوڑ دیتا, تو میرے بیٹے دا غم کرنا چھوڑ دیتا, میں تیرے نال ناراض نہ ہوا تے کی کرا. حضرت آمینہ دے پیرا تھلو زمین نکل گئی. حضرت آمینہ عرض کرتی ہیں بابا تسی کیوں آندے ہو کہ میں دکھ نہیں رکھ لی مینو غم نہیں عبداللہ دے فوت ہونا. بابا جان دکھ اپنی اپنی تھا دینے دکھ اپنے اپنے رشتے دینے. تھوڑا پتر فوت ہویا ہے یقیناً تھوڑا باپ ہون دی حیثیت نہ دکھ ہے بیٹے دے فوت ہونا دکھ ہے, لیکن میرے حال بھی تے غور کرو میرے سر تاج فوت ہویا ہے میرا سرتاج فوت ہویا ہے میرا سہاگ ختم ہو گیا. تسی فرما دیو مینو دکھ نہیں. حضرت عبد المطلب فرمان لگے بیٹے تینوں پتہ ہے میں پاکبان بندہ ماں میں کدی کچی گل نہیں کی تھی. پوری دنیا دے لوگ جدو فیصلے کروا کے تھک جاندے نے انہاں دے باہمی اختلاف ختم نہیں ہوندے. وہ پھر پتہ ہی کی کردے نے میرے کول آوندے نے خانے کعبے دا متولی سمجھ کے خانے کعبے دا کنجی بردار سمجھ کے مکے دا سردار سمجھ کے میرے بوئے تے آوندے نے کہ میں خانے کعبے دے نال اپنا تکیہ لگا کے دھواں لگا کے ٹیک لگا کے میں پھر جڑا فیصلہ جاری کرنا پوری دنیا دے کسی بندے نو یہ جرت نہیں کہ میرے فیصلے نو پھر وہ چونکے چنانچے گویا کہ لیکن کہہ کے ٹال مٹولن دی کوشش کرے. بیٹے میں بڑی پکی دلیل لے کے آیا جے تو آکے تے میں تینوں دس سکنا. حضرت آمینہ سمجھ گئیاں بھئی بابا جان نو کوئی اشکال ہے کو بابا جان نو مس انڈرسٹینڈنگ کو غلط فہمی ہے. حضرت آمینہ مسکرا کے عرض کرتی ہے بابا جان وہ جڑی تواڈے کول پکی دلیل ہے مینوں بھی سناؤ تے صحیح اور ایک باری فرماؤ سبحان اللہ. میں تو سناواں مزے نال آکھو پورے لطف نال آکھو سبحان اللہ.
حضرت جناب بی بی آمینہ عرض کردیا نے بابا جانو دلیل سناؤ حضرت عبدالمطلب فرمان لگے بیٹی آمینہ ساڑھا مکے دا رواج ہے اے مکے دی ریت ہے اے مکے دا دستور ہے اے مکے دی رسم ہے جیڑی لڑکی بیوہ ہو جائے جیڑی عورت بیوہ ہو جائے وہ اپنے جسم دی اتے خوشبو نہیں لگا دی اچھی بولو آمینہ مکہ دا رواج بیوہ عورت خوشبو استعمال نہیں کر دی خوشبو دے قریب جاندی نہیں حضرت آمینہ فوراں بول کے عرض کر دیا نے بابا جی مینو اللہ دی قسم ہے جیدے قبضہ و اختیار دی اندر میں آمینہ دی جانے میں کدی خوشبو دے قریب گئی نہیں خوشبو نو اپنے نیڑے کدی لے آندہ نہیں میں خود کدی خوشبو لگائی نہیں بی بی آمینہ نے جدو دسیا کہ میں اللہ دی قسم کھا کے کہنی میں خود کبھی بھی خوشبو نہیں لگائی حضرت عبدالمطلب بولے تھے فرمان لگے آمینہ تو کیویں کہنی ہے کہ تو کبھی خوشبو لگائی نہیں آمینہ جنو مرضی بلوا کے پوچھ سکنی ہے تیرے کولو ہونوی میٹھی میٹھی خوشبو بھی آنی ہے تو آنی ہے میں خوشبو لگا دی نہیں میں سویر دی چار پائی لگا کے ایتھے بیٹھ کے اس واسطے میں بیٹھا ہوں اس گلدہ میں نتارہ کرنے واسطے بیٹھا سا میں اس گلدہ تحقیق کرنے واسطے بیٹھا سا تو 10 وار اندر گئی ہے تے 10 وار باہر نکلی ہے آمینہ جتنی وار اندر گئی ہے تے باہر نکلی ہے 10 بار مختلف خوشبو آئیاں نے جنہیں اندر جانی ہے پہلی خوشبو ختم آ جانی ہے نبی خوشبو شروع آ جانی ہے آمینہ جنی بار کوڑ لگنی ہے سانو تیرے کولو اونی باری بھینیاں بھینیاں خوشبو آیا دیا نے حضرت بی بی آمینہ مسکرا پہیاں عرض کردیا نے بابا جی میں سچ بولیا پہی میں خوشبو کدی نہیں لگائی بیٹے پھر کیڑی چیز دی خوشبو ہے آمینہ عرض کردیا نے مکے دے سردار جی کعبے دے کنجی بردار جی میں خود کبھی بھی خوشبو نہیں لگائی بیٹے کیڑی چیز دی خوشبو ہے جیڑی تیرے کولو آندی ہے آمینہ عرض کردیا نے بابا جی تواڈے مرحوم پتر عبداللہ دی امانت میرے شکم وچ موجود ہے میرے بدن دے اندر عبداللہ دی امانت موجود ہے جس دن دی اے امانت میرے شکم وچ تشریف لے آئی ہے جس دن دا اس امانت نے میرے بدن وچ میرا لایا ہے بابا اس دن تو لے کے میں خود حیران مینوں اپنے کولو مٹھیاں مٹھیاں خوشبو آیا دیا نے
بابا اس دن تو مینو بینیاں بینیاں خوشبو آئیں دیاں نے پیاریاں پیاریاں خوشبو آئیں دیاں نے بابا جی یہ کسی چیز دی خوشبو نہیں تواڈے مرحوم پتر عبداللہ دی امانت دی خوشبو ہے بابا جان اللہ جیڑی مینو اولاد دے گا اللہ جیڑی مینو اولاد دے گا او بیٹی نہیں آوے گی عرش والا خدا مینو پتر عطا فرماوے گا بابا جان صرف خوشبوان دے معاملے دے نال حیران مت ہوو میرا اے ایسا پتر ہے جیدی آمد دی برکت دے نال میں جدوں باہر جانیاں تو جو میرے والے جدوں میں باہر نکلیاں درخت اپنیاں ٹہنیاں جھکا جھکا کے مینوں سلامیاں پیش کر دے درخت جگ جگ کے مینوں سلام دے دے بابا میں جڑے پاسے باہر نکلیاں مینوں پتھر بھی سلامیاں آخ دے مینوں پتھر بول بول کے آخ دے آمینہ اللہ جڑا تینوں پتر عطا کرے گا یہ جگہ دے وچوں سب تو اچھی شان والا ہوے گا مینوں پتھر بھی سلام کر دے بابا جان ہوتے ہور رہ گئی جدوں میں پہلا کنویں تے پانی لین جاندی سا مینوں بوکا سٹنا پیندا سی مینوں بوکا سٹ کے رسی دے نال باہر کھچنا پیندا سی مینوں بڑی تردد اور تکلیف کرنی پیندی سی ہن جدوں میں کنویں دے قریب جانیاں کنویں دے نیڑے جانیاں منڈی تے جاندی دے کنویں دے کنارے تے جاندی دے پانی آپ ہی اتایا کہ میرا استقبال کرتا بابا جان اے امانت بڑی عجیب ہے ایک باری بولو اے امانت بڑی عجیب ہے جس دن دی اے امانت میرے شکم چرا کے موجود ہوئی ہے جدوں دا انقرار میرے شکم چھپائے بابا جی اس دن تو صرف تسی نہیں میریاں سہیلیاں بھی مینوں آخدیاں نے کہ تیرے وچوں میٹھی میٹھی خوشبو آندی ہے جدو نبی پاک کی ولادت ہو گئی ایک بی بی گھریلو خادمہ حضرت ام ایمن انہوں نے اجازت منگی کہ بی بی آمینہ اجازت دیو میں ان نبی دے دادے نو جا کے سب تو پہلا دساں کہ اللہ نے توانوں پوترا عطا فرما چھڑے وہ خوشبو والا پوترا حضرت جناب ام ایمن نکلیاں خانہ کعبے پہنچیاں ویکھیا کہ نبی پاک دے دادا عبد المطلب خانہ کعبے دے طواف وچ مصروف نے حالانکہ ویڑا ایسا ہے میں تقریباً ہر روز یہ مشاہدہ کرنا تقریباً ہر رات جڑا سہری دا ویڑا ہے نا اس ویڑے بیمار بھی سو جاندے بے قرار بھی سو جاندے نے محافظ اور چوکیدار بھی سو جاندے نے حتیٰ کہ کتے بھی سو جاندے نے بڑے بڑے محافظ نے
یہ بھی اس ٹائم قرار پکڑ لیتے ہیں، اونگے نال بھی آ جاندی ہے، اور ساڈے جڑے چوکیدار ہوتے ہیں انہاں بھی اونگ آ جاندی ہے۔ سب تو مشکل ویلا یہ ہوتا ہے۔ حضرت آمنہ نے فرمایا ایمن کتوں لگتی پھرے گی، اے تے ویلا سون دا ہے، ہر بندہ اس ٹائم ستا ہوتا ہے، کیڑی واڑی تے کیڑی حویلی لبے گی۔ عرض کیتی بی بی میں جاننی ہے اس ٹائم مصطفیٰ دے دادا کتھے ہون گے؟ اس ٹائم عبد المطلب اور کسے تھان تے نہیں، اللہ دے گھر خانے کعبے وچوں ملن گے۔ جن نے خانے کعبے دی عظمت دسی ہے وہ اجے ہن آیا ہے، دادا پہلے ہی طواف پیا کردا ہے، اجے بھی اس خاندان دی عزت عظمت دا نہیں پتہ لگا، دادا پہلے ہی طواف پیا کردا ہے۔ عبد المطلب طواف وچ مصروف ہے، ایمن اگے آ کے کھڑیاں ہو گئی، ہن تھاں کیڑی جتھے کھڑوتے رہے؟ عبد المطلب رک جائیے، ایمن خیر تے ہے، سحری دا ٹائم ہے، فجر دا ویلا ہے، تے تو میرے اگے آ کے کھڑی ہو گئی ہیں، تینوں پتہ نہیں میں طواف پیا کرنا؟ عرض کی تھی میں نے پتہ ہے طواف پہ کر دے ہو، پر جڑی خبر لے کے آئی آنا وہ بڑی عظیم خبر ہے، میں چاہنی ہوں کہ طواف کے دوران ہی اس خبر نو قبول کرو اور میرے ولو مبارک وصول کرو۔ ایمن بول، عرض کی تھی بابا عبد المطلب ذرا میرے آنکھر دیتے ہوا تے فضا نو سنگو دے صحیح۔ عبد المطلب نے سنگیا، واہ بھئی واہ کیا کہنے، ایمن بڑی مہنگی خوشبو میں استعمال کرنا، بڑی نایاب خوشبو لگانا، اے ساڈا ہندوستان دا ایریا ایتھوں بھی عبد المطلب کستوری منگوا کے خوشبو سے تیار کروا دے سکتے، اور خوشبو استعمال کرنا عربیاں دی مجبوری سی، عربی مانگ کے جاندے سن خوشبو عبد المطلب تو، کیوں مانگدے سن؟ خوشبو استعمال کرنا انہاں دی مجبوری سی، انہاں دا کام سی اونٹاں دی گلہ بانی کرنا، اونٹاں دی دیکھ بھال کرنا، تے اونٹ دی سمیل بہت بری ہے، بہت بری، کئی دن نان نو انہاں نو پانی نہیں سی ملدا، پانی بڑا ناپید سی، ہن بھی بڑا ناپید ہے پانی سعودیہ وچ، پانی دن پیر نو نہیں سی لگدا، تے نان نو اینا وسیع تے لمبا چوڑا کتھوں پانی لبن، وہ پھر کئی دن بعد ناندے سن، تے خوشبو وغیرہ لگا کے وہ اپنا کام چلاندے ہوندے سن، تے پھر بڑی مہنگی تے نایاب اور انٹیک خوشبو استعمال کرنا عربیاں دی مجبوری سی۔ حضرت جناب عبد المطلب ادھر خانے کعبے دا بیڑا، ایک پاسے حجر اسود بھی قریب ہے، خانے کعبے دا دروازہ بھی قریب ہے، زمزم دا کنواں بھی قریب ہے، مقام ابراہیم بھی قریب ہے۔ جناب عبد المطلب ایمن دے آکھن دے اتے ہواواں تے فضاواں نو سنگن لگ پئے، ہواواں تے فضاواں نو سنگ کے فرمان لگے ایمن جتنی حیاتی لگ گئی ہے آج تک اینی پیاری اینی میٹھی خوشبو میں نہیں سنگی، بڑی مہنگی تے نایاب خوشبو استعمال کرنا، لیکن جتنی پیاری خوشبو ہونے پیا دی ہے آج تک اینی پیاری خوشبو میں نہیں سنگی۔ ایمن ہتھ بن کے مسکرا کے عرض کر دیا نے، بابا جی خواجہ جی اگر آج تک اینی سونی خوشبو نہیں سنگی، پھر سن لو آج تک اینا سونا لال بھی
آمینہ نو لال عطا کر چھڑیا جے حضرت عبد المنتظر مسکرا کے فرمان لگے ام ایمن جڑا ماں دے شکم وچ تشریف لے آوے اللہ ماں دے سارے جسم نو خوشبودار کر چھڑدا ہے آج جو دنیا تے سونا آ گیا ہے او دا میلاد دا ویلا ہے حق بڑھدا سی اللہ نے پورے مکے دے اندر خوشبواں دے چھڑکاؤ کروا کے آمینہ دے لال دے میلاد دا جشن منایا ہے عید نبوی کا زمانہ آ گیا عید نبوی کا زمانہ ایک واری ہتھاں نو لہراؤ جھنڈے بڑھاؤ تے اونچی آکھو عید نبوی کا زمانہ آ گیا لب پہ خوشیوں کا ترانہ آ گیا لب پہ خوشیوں کا ہر طرف صلی اللہ کی دھوم ہے ہر طرف صلی اللہ کی دھوم ہے وجد میں سارا زمانہ آ گیا وجد میں سارا زمانہ وجد میں سارا زمانہ آ گیا لب پہ خوشیوں کا ترانہ آ گیا کیوں نہ ہو قسمت کے ماروں کو خوشی کیوں نہ ہو قسمت کے ماروں کو خوشی پاس رہا